اس توں پچھے اک دو معاشرے دے شعر پڑھساں۔ توبہ توبہ، انج کیویں ہو سکدا اے تیتھوں جیندیاں میں مکھ موڑاں۔ واہ واہ۔ توبہ توبہ۔ دوبارہ، بسم اللہ۔ دوبارہ، بسم اللہ۔ ملک اختر حسن صاحب، بڑیاں محبتاں۔ اک لفظ اے کدیوڑ۔ کدھی تے تساں وی سنی ہوئی اے نا، دریا دی کدھی۔ جیہڑے کدھی دے واسی ہوندے نیں، انہاں نوں آہندے نیں کدیوڑ۔ شاعری چ میں ناچیز پہلی واری ایہہ لفظ استعمال کیتا اے، دعویٰ کوئی نہیں۔ بہرحال کسے شاعر نے استعمال کیتا، انشاءاللہ سواد ہوسی۔ توبہ توبہ۔ اچھا۔ انج کیویں ہو سکدا اے تیتھوں جیندیاں میں مکھ موڑاں۔ واہ واہ۔ مینوں عین عروج اچ نکھڑن دے دتے مشورے ملک کروڑاں۔ صدقے۔ کلیرا صاحب، انج لگدی اے رستم لیک چنہاں نوں، تیتھوں جیندیاں میں مکھ موڑاں۔ اچھا۔ او جیڈے چڑھ چڑھ کے سیلاب پئے آون، چھڈے کدی نہیں گھر کدیوڑاں۔ ہائے، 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 ہائے۔ تراڑی ہک وار جوڑ کے تراڑی سناؤ، چس آئی اے تے تراڑی سناؤ۔ ہائے، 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 ڈالی آلیو، کیا بات۔ بہت شکریہ بھائی احمد یار جانی صاحب، بھائی ابرار اعوان، آفیسر پنجاب پولیس خوشاب۔ شعر تہاڈے مزاج دے نیں۔ بسم اللہ۔ تھوڑا جیہا مزاج تساں میرے نال اٹیچ رکھنا اے۔ ہاں تے ہسڑاں دے بھار ویکھے کر۔ ہائے۔ بڈدی ڈیگر بیمار ویکھے کر۔ اچھا۔ بھیڑیا بے ضمیراں نوں پیر من لینا ایں، کجھ تاں سنگ دے معیار ویکھے کر۔ کجھ تاں سنگ دے معیار ویکھے کر۔ سودے، ساڈا سینہ تیر تہاڈے۔ واہ واہ۔ ڈالی آلیاں، او چوں ٹکیاں مگر افسوس دی گل اے، گئے بدل ضمیر تہاڈے۔ صدقے۔ او کسے گل دی رستم بھل کائی نہیں۔ واہ واہ۔ جنہاں نال وی سیر تہاڈے۔ صدقے۔ یار میرے چکے ہوئے کجھ گستاخ مرید ہن، جیہڑے اج کل پیر تہاڈے۔ ہائے، ہائے، واہ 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 واہ، رستم بھائی، کیا بات ہے، واہ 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 واہ، کیا بات ہے۔ ملک علی ٹوانہ صاحب، میں ولینا رت رت نال، اوداں کم لے چلدے آں۔ علی ٹوانہ صاحب، بسم اللہ۔ نکے بھرا دا حکم ہو گیا۔ ٹوانہ صاحب، اکا ہتھ چا لئی، خیر تاں ہئی؟ واہ واہ۔ تے ملک نوں امن دا بان اے۔ صدقے۔ کدی سوچیا ای رستم، بخت تے جوبن تیتھے شاید نہ کل نوں راہن اے۔ واہ واہ۔ او میں تاں جگ ازمایا اے، بھج وگیاں۔ اچھا۔ ہوندے سجن برابر وان اے۔ او رہ ویندن پیر رکاباں وچ، دیندی موت نوں بھوئیں تے لاہن اے۔ تراڑی سناؤ یار، جاگدے بیٹھے ہو، ثبوت دیو۔ بزرگ تشریف فرما۔ ڈالی آلیو، جاگو ذرا تھوڑا جیہا۔ جنہاں خدائی دعوے کیتے، جنت دوزخ بنائی، او وی زمین تے نہیں لتھے، ہوا اچ روح قبض ہو گئی۔ سلامت رہو۔ سارے مجمع نوں مد نظر رکھدے ہوئے دوہڑا پیا پڑھداں، ہولی ہولی۔ اچھا۔ مکدی ویندی اے بندیاں چوں بو بندیائی دی۔ واہ واہ۔ ہر نیچ انسان دی کوشش اے اچے بختاں نال رسائی دی۔ صدقے۔ ملک یوسف، مینوں رستم خون رویندی اے۔ واہ واہ۔ ہک گھٹیا سوچ خدائی دی۔ واہ واہ۔ یار چنگا آپ نہ ہوونا، اگلیاں تے پئی رکھنی تک چنگیائی۔ چنگیائی دی۔ سلامت رہو۔ جایا صاحب، جایا صاحب، کیا بات ہے۔ واہ واہ واہ، واہ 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 واہ۔ خدا دا ناں لے یار، ہن تاں جاگ پو گئے نے، مارو تاڑی سارے رلا کے۔ فریش ہو کے سنو۔ واللہ با خدا۔ ملک عرفات بالی صاحب، توں سوہنا ایں۔ اچھا۔ پر اے ملک خدا دا۔ صدقے۔ اوئے ہس پیا، شاعر معاشرے دی اکھ ہوندی، میں تینوں تے سوہنا نہیں آکھیا۔ ہک تاڑی رلا کے مارو اینا۔ مارو یار تراڑی، مارو یار، انج نہ کرو۔ ہاں۔ اے تہاڈے گھر مہمان آئے بیٹھے۔ اکھیں اپنیاں دا نقصان نہ کر، انھیاں دے شہر چ رو نہیں، توں سوہنا ایں۔ واہ واہ۔ پر اے ملک خدا دا، تیرے سنگ نہیں سوہنا لگدا۔ صدقے۔ بالی صاحب، میری اکھیں نوں تیری ذات سوا کوئی رنگ نہیں سوہنا لگدا۔ واہ واہ۔ او کسے وسدے گھر دے جندرے تے جیویں زنگ نہیں سوہنا لگدا، انجے رستم جدن دا رنگ پور ملیئی، ہن جھنگ نہیں سوہنا لگدا۔ ہائے، ہائے، آیا ہڈالی آلیو، ہائے۔ پانی پی لیو رستم بھائی، پھر بات پڑھ لیں۔ پانی پیو آرام۔ بھائی وقار حمدی صاحب۔ بسم اللہ۔ حال مقیم دبئی۔ دولہا بھائی دا ہک لگدا اے، ہن پیاداں بھج وگیاں تے تیریاں حکماں تے دینہہ رات وی کائی نہیں ویکھی۔ ہائے۔ ویکھی رستم صرف رضا تیری، ناراض خدائی نہیں ویکھی۔ واہ واہ۔ پر سنجے دل دے دیس تے ہسڑاں دی۔ اچھا۔ کوئی حال دہائی نہیں ویکھی۔ واہ واہ۔ او چھڑی غربت ویکھ کے سٹ گھدی ای میری، توئیں بندیائی نہیں نہیں ویکھی۔ تراڑی سناؤ اک وار، جاگدے بیٹھے ہو۔ ہائے ہائے۔ چھڑی مولوی صاحب، بڑیاں محبتاں مولوی صاحب، بھکھے بشر نوں۔ اچھا۔ کجھ نہ دے کے بھننا، رسوائی دی حد نہیں مک گئی۔ یار کٹھے پنج پنج قتل وسیب دے وچ، جنیائی دی حد نہیں مک گئی۔ واہ واہ۔ او سنے جتیاں ملک جنازے پڑھدا اے، وڈیائی دی حد نہیں مک گئی۔ کتے کھوجی بن گئے رستم جایا، بندیائی دی حد نہیں مک گئی۔ واہ واہ۔ بندیائی دی حد نہیں مک گئی۔